اب میں آپ کے سامنے کتاب کے لیے دعوت دیتا ہوں۔ اوکاڑا کی شان، ہمارے دلوں کی دھڑکن، فاضل نوجوان، مقرر شری بیاں حضرت مولانا قاری سہیل احمد شاکر صاحب کہ وہ مائک پر تشریف لائیں اور آپ لوگوں سے ہم کلام ہو۔ میری مراد حضرت مولانا قاری سہیل احمد شاکر حفظہ اللہ تعالی۔ الحمدللہ الذی خلق الانسان وعلمہ الدلائل والبیان وأخرجه من ظلمات التقلید والطغیان وفرض على الثقلین اتباع نبیہ محمد صاحب الکوثر والجنان والصلاة والسلام على سید الانبیاء والمبعوث بالحجت والبرہان وعلى آلہ واصحابہ واہل حدیثہ الذین تمسکوا بالسنة والقرآن۔ اللہم صلی علی محمد وعلى آل محمد کما تحب وترضى۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ من ذا الذی یشفع عندہ الا بإذنہ۔ صدق اللہ العظیم۔ سی وقار علماء کرام، عزیز دوستو، بزرگو، آج دا عظیم الشان تبلیغی و اصلاحی پروگرام اہل حدیث یوتھ کورس تسیر رنالہ خرد دے زیر اہتمام جماعت دے ذمہ داران قائدین اپنی نگرانی اندر پروگرام نو پایا تکمیل تک پہنچا رہے ہیں۔ محبوب علماء، خادم علماء رانا محمد ظفر اقبال صاحب جویہ حفظہ اللہ، حضرت مولانا قاری عابد محمود اکاڑوی صاحب، دیگر انہاں دے ساتھی رفقا، اللہ تعالی سب دوستان دی محنت محبت اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ میرے برادر مکرم، میرے انتہائی قابل قدر قابل احترام محترم جناب پروفیسر محمود احمد صاحب حفظہ اللہ، اپنی سرپرستی اندر اس پورے چک اندر پورے علاقے اندر دین دی تبلیغ دا کم کر رہے ہیں۔ اللہ تعالی حضرت دی زندگی اندر، صحت اندر، نیک اعمال اندر اللہ برکات نازل فرمائے۔ حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حفظہ اللہ تشریف لے آنے والے نے، میری مختصر جی گفتگو تو بعد انہوں دا تفصیلی خطاب ہوئے گا۔ میرے تو قبل میرے فاضل بھائی حضرت مولانا قاری انعام الہی عابد صاحب حفظہ اللہ انتہائی خوبصورت انداز اندر خطاب فرما چکے ہیں۔ اللہ تعالیٰ اس جوان دی جوانی اندر برکات نازل فرمائے۔ میں جو قرآن پاک دا مقام پڑھے ہیں، اس سے دے تحت میں آج دی گفتگو دے چند ایک باتاں توڑے سامنے رکھنی چاہنا۔ اللہ تعالیٰ نے اپنے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ اچھی بولو صلی اللہ اوہ بہ جا تو انہوں کی روڑا ہے، بہ جا کوئی بچہ نہ انہوں توڑے چوٹھے، محبت نال ذوق شوق نال بیٹھو تے دل جمی نال بیٹھو، کو تھوڑا تھوڑا آسرا کرو، قریب تشریف لے آؤ، کوئی کندھاں دیا ٹیکاں شیکاں چھڑو، اللہ خیر کرے، ودی نو ڈر کوئی نہیں، ذرا ہلو جلو مڑا جا ایتھے آؤ۔ کیوں جی استاد جی اگلیاں صفحاں بڑے بندیاں واسطے یہ مسئلہ ہے نا جی، یہ مسئلہ پوچھ لو استاداں نو پوچھ لو تے تواڈے پنڈ دے نے، اگلیاں صفحاں بڑیاں بندیاں واسطے، اب بڑے ہو ایتھے آ جاؤ، کی جے ایتھے آ جاؤ،
نیڑے ہو جو چلو کو بزرگ تے ٹیک لاوے تے بزرگان دی تے پھر خیر ہے نا تے تسی اگلیاں سب بچے پچھلیاں صفاں چلے ہاں بچے پچھلیاں صفاں چلے اگلیاں صفاں وڈیاں بندیاں واسطے کوئی نہیں وڈے محنت لگدا وڈیاں تے کناں دا بھی حالات کوئی نہیں ہیلپ ہو اللہ خیر کرے کوئی نہیں ودی نو ڈر آجو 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 آ جاؤ نیڑے نیڑے ہو بہت ذرا بڑی آواز میں سنی جے ہاں پتہ لگے ماشاءاللہ نالے حرکت ہے برکت ہے یہ بھی گل یاد رکھو یہ بھی مسئلہ ہے ہلاں جلاں کے تو برکت ہوئے گی توجہ نبی کل کائنات جناب محمد اچھی پڑھو سارے صلی اللہ ہو ادھر میرے وال ویکھو بس تسی ٹھیک ہو گئے ہو ہن توجہ میرے وال کرو نبی رحمت جناب محمد صلی اللہ ہو پڑھ لو سارے صلی اللہ ہو علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ نے جو خوبیاں جو کمالات عطا فرمائے نے اور جڑیاں صفتاں نال اللہ تعالیٰ نے اپنے پیارے پیغمبر نو مالا مال فرمایا ہے نام توجہ میری طرف انہاں خوبیاں انہاں صفتاں دے وچوں ایک صفت یہ بھی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب نو شاف معاشر بنایا ہے اگر علماء موجود نے اگر صحیح البخاری اور صحیح مسلم دی مشترکہ حدیث پڑھیے متفق علیہ روایت تو آقا فرما دے رہے قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ سات زمین نہ ستے آسمان انج اپنی انگل تے ولیٹن گے جو میں ریل تے تاگا کٹھا کری ریل تے تاگا کٹھا کر کے نام اللہ فرمان گے لمن الملک اليوم لمن الملک اليوم ہوئے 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 لمن الملک اليوم آج بادشاہی کی دیئے آج بادشاہی کی دیئے ایک دو دن چار دن نہیں 40 سال تک میرا اللہ آواز مارے گا مگر میرے مالک نے کوئی جواب نہیں دے گا 40 سال تو بعد میرے مالک خود ہی فرمان گے للہ الواحد القہار اج بادشاہیت عرش والے رب رحمان دی بادشاہ اج بادشاہ دا بادشاہ میں حدیث صحیح البخاری تبلیغی و اصلاحی پروگرام جوانوں میری عزت اور احترام دے لائق میرے بزرگوں توجہ کیجئے خدا را توجہ کیجئے حدیث صحیح البخاری آمینہ دلال نے فرمایا اس وقت رب دی کرسی نو اللہ دی کرسی ہے بے کمیں دیئے جمیں او دی شان نو لائے گئے سات آسمان نے انہا 7 آسمانہ دی اتے ایک پانی دا سمندر ہے اس پانی دے سمندر دے اتے اللہ دی کرسی ہے اس کرسی دے اتے اللہ دا عرش ہے تو اس عرش دے اتے میرے اللہ دی ذات ہے الرحمن علی العرش استوى اللہ ہر جگہ نہیں جے آدھو چکیو رب ہر جگہ نہیں جے یہ صوفیاں دا عقیدہ ہے تو جنہ دین دا ستیہ ناس نہ صوفیاں نے کیتا ہے نہ کسے بھی نہیں کیتا ہر کسے دے وچ اللہ نہیں جے سویرے سویرے دکانہ تے قوالیاں لا کے سن دے ہو ہر پھول وچ اللہ ہے ہر پھول وچ اللہ ہے ہر پتے وچ اللہ ہے اگر ہر جگہ تے اللہ ہوئے تے زمین تے کنیاں ایسیاں جگہ نے نعوذ باللہ دا مطلب رب اوچھے بھی ہے آج جڑے بندے کہیں دے نا اللہ نو حاضر ناظر کر کے کہہ رہے ہیں آج تو بعد نہ کیا جے اللہ کوئی نہیں جے حاضر ناظر سن لو مسئلہ کدی مسئلے بھی سنیا کرو بندے آدھے نے میں اللہ نو حاضر ناظر کر کے آندہ پہ حاضر ناظر کتھے ویکھے ہی اللہ ناظر آجڑا نظران دے سامنے ہوئے ویکھے آجے کیوں آدھے ہو حاضر ناظر ہر جگہ اللہ نہیں جے اللہ کتھے وے الرحمن علی العرش استوى ذات دے اعتبار نال اللہ اپنے عرش دے مستوی ہے اللہ دی صفات پوری کائنات دے اللہ دا ویکھنا ہر جگہ تے رب دا سننا ہر جگہ تے اللہ رازق ہے رب دا ذکر ہر جگہ رزق ہر جگہ تے اللہ مالک ہے اللہ دی ملوکیت ہر جگہ تے صفات دے اعتبار نال
اللہ پوری کائنات تے رب دیاں صفتہ موجود نے، اللہ دا حکم چلدا ہے، رب دا آرڈر چلدا ہے، اللہ رزق دے رہے ہیں، رب مالک ہے، رب عالم الغیب ہے، رب علیم بذات الصدور ہے، اللہ علی کل شین قدیر ہے۔ لیکن ذات دے اعتبار نال آمینہ دے لال اپنے روزے اندر رب دی جنت اندر نے، نہ آمینہ دے لال حاضر ناظر نے، نہ عرش والا رب رحمان ہی حاضر ناظر۔ کیا عجیب تماشا ہے، زندگی لنگ گئی ہے، ساڑھے وال بگے آگئے نے جلسے سنا دیا، تو پھر بازار چ کھڑا ہو کے سویرے آکے میں اللہ نو حاضر ناظر کر کے کہہ رہا ہوں، یہ مطلب ہے ساڑھیاں تقریران دا تو کوئی اثر نہیں لیا، ساڑھیاں جمعہ دا یہ مطلب ہے سجڑا کوئی مول نہیں تو پایا۔ اللہ ہر جگہ حاضر ناظر نہیں، الرحمن علی العرش استوا، رب نے قرآن پاک اندر کہہ دیتا ہے رحمان اپنے عرش تے مستوی ہے۔ اللہ بیٹھے نے نہیں، توجہ، اللہ چل پھر رہے نے نہیں، اللہ لمے پہ نے نہیں، جمیں او دی شان نو لائے کہ میرا اللہ اومیں ہی اپنے عرش تے مستوی، اللہ اومیں ہی اپنے عرش، انہیں کیا اللہ چل پھر رہے سی کہ ناؤذ باللہ رب دا پیر تلکیا دے یاری یارے بابے نے اللہ نو موڑا دے، ہسو نا مر جان دا مقام ہے، تسی ہس دے پہ ہو۔ اگو سننے والے بندے آنے نے واہ واہ سبحان اللہ کمالہ نہیں کر دیا، آج تے مولوی نے ممبر تے جھوٹ بولنے والیاں تینوں کنوں پھاڑ کے تھلے تے نہ لایا گیا، قوالیاں لگیاں نے، میں کوئی مسیطے بیٹھا باوضو جھوٹ بولنا پیا، اچھی رکھیاں تے قوالیاں لگ دیاں نے، ہوتا کہ اللہ ٹور پھر رہے دی، اللہ دا پیر تل کے نعوذ باللہ بابا نہ ہوتا تے اللہ دا گیا سی، انا للہ و انا الیہ راجعون، استغفر اللہ لا یاذ باللہ۔ ساری کائنات نو سارا دین والا کسے دے ساریاں دا محتاج نہیں، جڑا کسے دا محتاج نہ ہوئے رب کہندہ ہی انہوں ہے، ساری دنیا رب دی محتاج ہے، رب کائنات اندر کسے دا بھی محتاج ہے۔ تسی ہجے تک رب دی شان ہی نہیں سمجھی، جنہوں ہجے تک اپنے مالک دی پہچان نہیں، کل کیڑے مون اپنے رب دی عدالت اندر کھڑے ہو گے، میدان معاشر تے بعد بھی گالی ہجے میدان معاشر تے لگا ہی نہیں، پہلے اپنا خالق حقیقی تے سمجھا، پہلے اپنا مالک تے سمجھو، دو چک والے ہو کدے ابھی گلاں سنو، اپنا خالق سمجھو، اپنا مالک سمجھو جنہیں سانو بنایا ہے، پیدا کیتا ہے، جڑا ساڑیاں خوشیاں غمیاں دا روزیاں روٹیاں دا ساڑی عزت ذلت دا مالک ہے، پہلے انہوں سمجھو، باقی گلاں بعد اندر۔ توجہ میں اس طرف نہیں جانا چاہتا، اچانک باتاں ذہن اندر آ گئیاں چلے گئے، لیکن ضروری سان میرے اللہ نے میرے کو لکھوائیاں نے، بخاری پڑھ رہا سا، بخاری توجہ، اس وقت اللہ دی کرسی نو 4 فرشتیاں نے چکے ہیں، قیامت والا دن رب دی کرسی نو 8 فرشتیاں نے چکے ہیں۔ آقا فرماندے نے قیامت والا دن رب نو اتنا غصہ ہوئے گا، نہ کدی اس تو پہلو غصہ آیا، نہ کدی اس تو بعد اندر غصہ آیا۔ کرسی لگ جائے گی، اللہ اپنی عزت اور شان دے مطابق اپنی کرسی تے تشریف فرما ہونا، رب دے ایس پاسے جہنم آ جائے گی، توجہ کری، میدان معاشری جہنم نو 70,000 لگام پائی جائے گی۔ آؤ ویر نوجوانوں توجہ، بابا جی توجہ، آپ پڑھے لکھے نہ پڑھو توجہ، 70,000 لگام، ایک لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے گا، 4 ارب تے 90 کروڑ فرشتہ بنتا ہے جنہاں جہنم نو پکڑیا ہوئے گا۔ رب دے آس پاس سے جنت آ جائے گی، رب دی کرسی دے قریب اللہ دا عرش آ جائے گا، اس عرش دا سایہ ہوئے گا، رب دی کرسی دے سامنے ترازو لگ جائے گا، اس ترازو دے 2 پلڑے ہونگے جی میں پرانے دور چی تکڑیاں ہویا کر دیا، 2 پلڑے درمیان دے اندر ایک انج کر کے ڈنڈا جا ہوندہ سی جدے نال وعدے کاٹے دا پتہ لگدا سی، آقا فرما دے نہیں وہ ڈنڈا بھی ہوئے گا، سجے پاسے نیکیاں رکھیاں جان گیاں، کھبے پاسے برائیاں رکھیاں، نیکیاں تل کے سجے ہاتھ اندر دیتیاں جان گیاں، برائیاں تل کے بند قسمت لوگانو کھبے ہاتھ اندر دیتیاں جان گیاں، بندے پھڑنگے نہیں۔ مسند امام احمد بن حنبل جے آمینہ دے لال نے فرمایا فرشتہ ایتھو بندے دا گھٹ پھڑے گا، ہاتھ دی برچی بنا کے پیٹ اندر کھبوئے گا، اگوں دی پیٹ چے کھبوئے گا، ٹوئی رہوں ہاتھ باہر آ جائے۔
ہوئے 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 توبہ میری اللہ توبہ اللہ یاز باللہ اللہ معاف فرمائے اللہ معاف اینج پچھوں دی باہر آ جائے گا منہ جہنم ال کر کے تے نامہ مار رکھ کے مٹھ بند کر کے ٹور دیتا اے حالات کوئی کسے دا سنگ ساتھی نہیں قرآن کہہ رہے ہیں قرآن فرمایا من ذا الذی یشفع عندہ الا بإذنہ رب دی عدالت لگی ہوئے گی دو چک والے ہو ماں اپنے بچے نو پول جائے گی باپ اپنی اولاد نو پول جائے گا پہنا اپنے ویر نو پول جان گیا یار بیلی یاراں بیلیاں نو پول جان گے سجن سجنا نو پول جان گے متر مترا نو پول جان گے آج کوئی بھی کسے دا بان نہیں رہا آج کوئی بھی کسے دی ہاں نال ہاں نہیں ملا رہا سکیاں جمن والیاں دودھ پلان والیاں دودھ پلائے ہوئے بچے نو پول جان گیاں یار ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ وَلَٰكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ دودھ پلائی اپنے دودھ پلائے ہوئے بچے نو پول جائے گی جگاں دے پیر فرمان دینے آسمان مک جائے گا تو چکیو زمین تانبے دی بن جائے گی گل دے اندر لباس نہیں ہونگے ون سولیاں جتیاں تے کپڑے نہیں ہونگے حسن والے ہو کھیڈن والے ہو کدی آوی تے نقشے جماؤ اللہ دی قسم ایک دن اے لازمی آنا ہے اس دن تے جنو ایمان نہیں او تے بندہ مسلمان ہی نہیں کنی کو دیر تک ہس کھیڑ کے زندگی گزارو گے یار زندگی دے پلے رہ کی گیا ہے میں اہل علم لوگاں دے درمیان اندر بیٹھا ہاں اللہ دی قسم میں ڈر ڈر کے گفتگو کر رہے ہیں ادھر بزرگ عالم دین بیٹھے نے ادھر میرے بڑے بھائی فاضل بھائی تشریف فرمانے بخاری دی حدیثی آمینہ دے لال نے فرمایا سی ایک وقت آئے گا میری امت دے لوگ 50-60 سال دے درمیان اندر جان گے تے اللہ نو پیارے ہونے شروع ہو جان گے آج بزرگ کٹ مردے نے جوان بہتے پہ مردے نے میری کل پرسوں ایک ڈاکٹر نال ملاقات ہوئی کہنے لگا حافظ صاحب اس وقت ملک پاکستان اندر ایک بیماری آئی ہے اتنی خطرناک ہے جس بیماری دا نام ڈاکٹران نے ہارڈ فیل رکھ چھڑے آئے بیٹھے ہاں ایک سیکنڈ لگ دائے بندے دا دل بند ہو جاندہ ہے یا دل بند ہوندہ ہے 2 سیکنڈ دے وچ وچ بندہ مدڑے مون ڈگ کے اپنے رب کول چلا جاندہ چگاں دے پیر زندگی دے پلے کی رہ گیا ہے ویرے ہو تیرا ویر ہاتھ بن کے عرض کرے گا چھڑو کھیڈاں تے ہاسے تے مزاق کچھ انہاں مجلسانو سیریس بناؤ کچھ انہاں مجلسانو پیار محبت دی جگہ بھی بناؤ کچھ سمجھو کچھ سکھو کچھ واپس آؤ بیلیو یار کنی کو دیر بے نمازی رہنا جے بے نمازیوں کنی کو دیر اللہ تو دور رہنا جے
اور کنی کو ڈیر یار قرآن تو دور رہنا جے اللہ دا واسطہ ہی اج تیرا ویر تینوں پیار نال پیغام دینا چاہتا ہے آؤ ویکھ لے قرآن کہہ رہے ہے دودھ پلائی اپنے دودھ پلائے ہوئے بچے نو بھول جائے گی تے اگلی گل میں قرآن دیاں ایتاں دا ترجمہ کراؤں اللہ فرماندے نے حمل یافتہ عورتاں دے حمل گر جان گے تے انج لگے گا جو میں لوکاں نے نشہ کیتا ہے لیکن نشہ نہیں کیتا ہوئے گا تیرے رب دی دہشت یہ نہیں ہوئے گی کہ لوگ نشے دی حالت اندر نظر آنگے چکان دے پیر فرما دینے ادھر ویکھو بیلیو زمین تانبے دی ہوئے گی سورج ایک میل دے فاصلے تے آئے گا پیران دے اندر جتیاں تے کپڑے نہیں ہونگے منو یاد آیا ہے استاد جی اماں جی عائشہ یاد آئیاں نے اماں جی عائشہ فرمان دیاں نے ایک دن گھر بیٹھیاں میری تیری ماں کلی رو رہی ہے جگاں دے پیر باروں تشریف لے آئے میرا دل کرتا ہے اے حدیث میں کلے کلے بندے دے متھے تے آپ لکھ کے جانا میرا دل کرتا ہے اے حدیث تیرے شہر پنڈ دیاں مسجدان دی ٹوٹیاں والی دیوار تے لکھ جاوا آقا فرماندے نے ماں یوب کی کہ یا آئے نی عائشہ کیوں رو رہی ہیں تینوں کیڑی گل نے رلایا ہے آقا فرماندے نے عائشہ خیر تے ہے وے امی جی فرماندیاں نے سوڑیا تسی آپے تے کہیں دے ہو جدو قیامت نو بندیاں نے قبرہ چو نکلنے تے مرد عورتاں برہنہ ہونگے تے جدو سارے آنے برہنہ ہونا ہے پلا کسے نے کسے والے ویکھنا نہیں آقا فرماندے نے عائشہ اس دن تیرے رب دیا دہشت یہ نہیں ہوڑ گیا کسے نو کسے گل ویکھڑ دی جرت ہی نہیں ہوئے کسے نو کسے گل ویکھڑ دی جرت ہی نہیں ہوئے گی حدیث جامع ترمذی اندر تے صحیح روایت ہے آمینہ دلال نے فرمایا بندے اللہ دی عدالت اندر میدان معاشر جے ویرے ہو بندے رب دی عدالت اندر کھڑے ہونگے تے جنی دیر تک اللہ تے پنجاں سوالان دا کوئی جواب نہیں دے گا اللہ بندیاں نو قدم چکن دی اجازت ہی نہیں دین گے تے 50,000 سال دا ایک دینے تے 1.5 دن دے اندر اندر اللہ نے ساری کائنات دا حساب لینا ہے 50 تے 1.5 یعنی کہ 75,000 سال اللہ نے میدان معاشر اندر بندیاں نو کھلار کے ہی رکھنا ہے ہر نبی تے ہر نبی دے امتی دی صف بنی ہوئے گی آوارہ نہیں کھڑے ہونگے 10 اوتھے تے 10 اوتھے نہیں ہر نبی دے امتی دی صف بنی ہوئے گی تے اللہ فرماندے نے کلے بندے ہی نہیں والملائکۃ صفن صفا فرشتیاں دیاں بھی لینا لگیاں ہون گیا فرشتیاں دیاں بھی کتاراں لگیاں ہون گیا نفسا نفسی دا عالم ہوئے گا اور جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نی جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں بھی بازیاں ہاریاں نی تے جڑے رہندے سن اڈیک وچ دن راتی اج انہاں بھی باریاں ماریاں نی تے جدوں خدا نے باغ وچ وال کھولے منچی اڑ گئے مار اڈاریاں نی محمد بوٹیا جھوٹائی جگ سارا اللہ سچے دیاں سچیاں یاریاں نی تے جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں ہاریاں نی
لین لگی ہوئے گی۔ جگاں دے پیر فرماندے نے اگلی گل تے غور کرے آجے، لوگ انہیں پریشان ہونگے۔ میں اگلے دن ایک حدیث پڑھی ہے تے پڑھ کے سچی گل ہے، میرے علماء بیٹھے نے ویریو جدن دی میں پڑھی جے اللہ دے گھر بیٹھا ماں قسم اللہ دی میں تے اندروں ہل گیا ماں، بڑی ہمت دے جرت نال سنانا جتھے بھی سنانا، حالت قیامت والے دن اینی خطرناک ہوئے گی کہ بندے چل کے نبی کوڑا کے عرض کرنگے سونیا رب نو کہو ساڑے کولو حساب لے لین پاویں جہنم دے دن پر میدان معاشر چو ساڑی جان چھوٹ جائے۔ سمجھ آئی جے کہ میدان معاشر تو ساڑی جان چھوٹ جائے پاویں جہنم ہی مل جائے۔ ساڑے کولو ایتھے سڑیا نہیں جاندہ، ساڑے کولو ایتھے کھڑوتا نہیں جاندہ، کوئی بھی کسے تا سنگ ساتھی نظر ہی نہیں آ رہا۔ آمینہ دے لال فرماندے نے حالات دے ستائے لوگ آؤ میں بیان دا اگلا حصہ بیان کراتے اجازت چاہاں۔ جگہ میدان معاشر مختصر جیا نقشہ بیان کیتا ہے، لمبیاں گلاں تسی میرے بھائی کو لو سن دے رہی دے ہو۔ آؤ میں اگلی گل سناواں، اسی توجہ نال بیٹھے آجے ویرے ہو ایدر بیکھے آجے ایک منٹ بھی تیرا ویر تیرا ضائع نہیں کرنا چاہتا، تیرا وقت میرے کول امانت ہے، میں تیری امانت اندر خیانت نہیں کرنا چاہتا۔ بندے حضرت آدم کول جانگے بابا جی تسی اللہ دے پہلے نبی ہو، تسی صفیح اللہ ہو، رب نے بڑیاں عظمتاں دیتیاں نے، آجو ساڑی شفارش کر دے ہو اللہ ساڑا حساب ہی لے لوے۔ بابا جی فرمانگے نام پترو دنیا اندر ایک میرے کول بھی پہلے زندگی تے غلطی ہوئی سی، میں بھول کے گندم دا دانا کھا بیٹھا سا، میں نو ڈر لگ دے کہ رب میرے کول اس غلطی دا سوال ہی نہ کر لوے۔ نبی نو کول چلنے آ، نبی جی تسی تے آدم ثانی ہو، چل تسی گل کر دے ہو۔ نبی نو کہنگے نام بیلی ہو، ممی ایک دنیا اندر پھول کر بیٹھا سا، رب دے ڈکن تے میں اپنے پتر دی بار بار شفارش کردہ سا، اللہ کے پتر مشرک سی، میں نو ڈر لگ دا ہے کہ تے رب میرے کو سوال ہی نہ کر لے۔ بابا ابراہیم بھی جواب دے جائے گا، اسماعیل بھی جواب دے جانگے، ادھر کلیم اللہ ہے یہ بھی جواب دے جانگے، سارے پریشان ہیں، اینڈ تے حال نکلے گا۔ آج سارے آندے اگر کام آنا ہے تے آمینہ دلال محمد رسول اللہ نے آنا ہے۔ آقا فرماندے نے سارے کٹھے ہو کے میرے کول آنگے، تے جے تسی توجہ رکھو تے میں تو آڈے ایمان نو تازگی دیا۔ آمینہ نبی پاک کو لانگے تے آقا فرماندے نے سنو جگاں دے پیر کو لکیو آنگے حدیث سنے آنجے تے روایت ابو داؤد دی صحیح حدیث سے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، سب تو پہلا اللہ میری قبر نو شک کرے گا، میری قبر کھلے گی، پھر ابو بکر دی، پھر حضرت عمر پاک دی قبرہ کھلن گیا، اسی قبرہ چو باہر آوانگے، پھر ادھرو جنت البقی والے بھی آ جانگے۔ اج دنیا کٹھی ہوندی ملک شام میدان معاشر اندر جمع ہوئے گی۔ دوسرے نمبر تے آقا فرماندے نے وَأُوتِيتُ الشَّفَاعَةَ، اللہ نے میں شفاعت عطا فرمائی ہے، میں قیامت والا دن شفارش کرانگا۔ تیسرے نمبر تے آقا فرماندے نے آنا سید ولد آدم، میں ساری کائنات دی اولاد آدم دا سردار بن کے آیا ہوں۔ آقا فرماندے نے میں سارے اندی شفارش کرانگا، شفاعت کرانگا، ایدہ نام شفاعت عظمہ، انہوں میری تیری بولی اندر شفاعت کبرہ بھی کہی دینے۔ آمینہ دلال فرماندے نے اللہ قیامت والے دن میں شفاعت کبرہ دا حق ادا کرنگے۔
اللہ میں نو شفاعت عظمی دا حق ادا کرنگے میں ساری کائنات دے لوگاں دی سفارش کرانگا میں نبیاں دا امام بن کے جاواں گا رب دی عدالت اندر جاواں گا اور سفارش کرانگا رب دے سامنے سارے دی وکالت کرانگا ادھر ویکھیا جے میں نقشہ تیرے سامنے رکھنا چاہنا نبی آمینہ دے لال کو لانگے آمینہ دے لال انج نبیاں نو نال لے کے رب دی عدالت اندر جانگے ادھر اللہ دی عدالت ہے ادھر رب دی کرسی ہے رب دی کرسی ہے تے رب دی کرسی دے سامنے اللہ دا عرش ہے آمینہ دے لال فرمان دینے میں قیامت دا دن ہوئے گا میں رب دی عدالت اندر آواں گا جدو اللہ دی عدالت اندر آواں گا میں رب دی عدالت اندر آ کے رب دے عرش دے سامنے سجدے پہ جاواں گا ایک دو دن دی گل نہیں کو تین چار دنوں دی گل نہیں آمینہ دے لال فرمان دینے میں اللہ دی عدالت اندر ایک ہفتے دا سجدہ کراں گا 6-7 دن راتاں دا سجدہ ہوئے گا بالکل لمبا سجدہ ہوئے گا انج سمجھے آجے آمینہ دلال ایک ہفتہ رب دی عدالت اندر سجدے پہ رہنگے آقا فرماندے نے قیامت والے دن میرا اللہ منہ یاد کروائے گا میں انہا جملیاں نال اللہ دیاں تعریفاں بھی کرانگا رب دے سامنے دعا بھی کرانگا ایک ہفتے دے سجدے تو بعد آمینہ دلال فرماندے نے اللہ فرمانگے ارفع رأسک یا محمد ایک ہفتے دا سجدہ میں آنا اگر نبی پاک ایویں اللہ دی عدالت اندر ٹور جان ایویں ٹور جان تے جا کے کہہ دین تو جو کریا جے اللہ جی میں گزارش کر رہے ہیں تسی لوکاں دا حساب شروع کر دیو تے رب نے موڑنی بولو رب نے موڑنی اللہ نے حساب لے لینا ہے اگر ویسے ہی کہہ دین کہ اللہ جی حساب لے لاؤ تو حساب ہو جائے گا مگر آمینہ دلال ایک دو دن دی گل نہیں 6-7 راتاں ایک ہفتے دا سجدہ دن بھی سجدہ رات بھی سجدہ ایک ہفتے دا لمبا سجدہ کر کے رب کو دعا کرنگے اللہ حساب شروع کیتا جائے سونے سجدے دی وجہ کی ہے رب دے نبی دسنا چاہتے نے کوئی دو چک دے رہنے والا اردا گرد کو آنے والا میرے دیوبندی بریلوی اہل سنت بھائیا یاد رکھے آگے نبی دسنا چاہتے نے اور رب اگر مان دائے تے سجدیاں بچ ڈیک ڈیک کے مان دائے رب مان دائے تے بولو آج کنہ نو پہ گئے گال سناؤں رب ماندہ ہے تے اور بولو رب ماندہ ہے تے سجدیاں ڈیک ڈیک کے ماندہ ہے مولی صاحب رب کنگرو پا کے نچیا نہیں جے ماندہ رب ملانگت ملنگنیاں بڑھیا نہیں جے ماندہ 1.5 فٹ دیاں لٹا رکھ کے سیر دے ویچ کے پا کے ملانگت ملنگنی مجوب بڑھیا علاقہ چھڑ کے جنگل بچ جا کے ڈیرہ لا کے بے جانا بغیر دین ہو سکتی ہے آمینہ دے لال دا دین نہیں ہو سکتا نچنا کیڑا دین ہے اور کیڑا دین ہے نچنا کوئی سانو بھی تو دسو نا تپنا کیڑا دین ہے بلے دا یار روس گیا تو نے آکھیا بلے کنگرو بننے شرم دے نہ آئی ولیاں دے پیرا جو کنگرو تسی بن دے ہو تے گستاخ ولیاں دے اسی ہو گئے ولیاں نو کنجریاں بنا کے تسی نچاؤ تے گستاخ اسی ہو گئے نہیں ہو سکتا ساٹھے ورگا نہ کوئی آمینہ دے لال دا بیعت عدب والا ہے ساٹھے ورگا نہ کوئی مصطفیٰ دا عدب کر سکتا ہے نہ صحابہ دا عدب کر سکتا ہے نہ ولیاں دا عدب کر سکتا ہے اللہ دی اس
زمین تے آل الحدیث لوگ نے جنہاں دا عقیدہ ہے رب ورگا مشکل کشا کوئی نہیں، آمینہ دے لال ورگا رہبر رہنما کوئی نہیں، صدیق ورگا سچا کوئی نہیں، عمر ورگا عادل کوئی نہیں، عثمان ورگا حیادار کوئی نہیں، علی ورگا بہادر کوئی نہیں، ابو عبیدہ بن جراح ورگا امین الامت کوئی نہیں، ابو ہریرہ ورگا حافظ الحدیث کوئی نہیں، عبداللہ بن عباس ورگا مفسر قرآن کوئی نہیں۔ وہ سجنہ ساڈا عقیدہ ہے میرے بلال ورگا مؤذن کوئی نہیں، ساڈا عقیدہ ہے رب دے نیلے آسمان دی چھت لے اور زمین دے سینے دے آمینہ دے لال دے یرانے ورگا کائنات یرانہ کوئی نہیں، محمد دے کرانے ورگا کرانا کوئی نہیں۔ تسی ساڈے نال گلاں نہ کریا کرو، جے بہتا تانوں چاہے تے کسی دن پیڑ رکھ لو جدن تہاڈا دل کرے، اسی کوئی ایویں نہیں اسی آ جاندے۔ ساڈے نزدیک جڑا اوئے تینوں کی ہے سرداری، تینوں روڑا کی ہے؟ ساڈے ورگا کوئی ولیاں دا ادب والا لب کے تے لے آؤ۔ توجہ بلے دا یار روس گیا ہو سا گیا بلا کنگرو پا کے کنجری بن گیا، مر جو ڈوب کے ولیاں نو کنجریاں تسی بناؤ تے ولیاں دے بے ادب بھابی ہو گئے۔ کنجری بن کے نچنا تے ٹپنا تے کنگرو پانے کیڑا دین ہے؟ نہیں دین ہو سکتا جڑا میرے محمد دا دین ہے، وہ دین سجدیاں نال معیزہ نے، وہ دین رکوعاں دے نال سجیا۔ حدیث لے آؤ مسجد دی لائبریری جو کٹ کے صحیح مسلم دی روایت ہے، میرے پیغمبر ساری رات مصلی تے کھڑے نے، کدے رکوع کدے قیام کدے سجدہ، کدے رکوع کدے قیام کدے سجدہ۔ سونیا بس کرو، جبریل آیا ہے، سونیا بس کرو۔ اللہ فرماندے نے قیامت نو امت دے بارے جویں آکھو گے میں ربوں میں راضی کر دے۔ سجدے حدیث لے آؤ، اسی ادھر ادھر لیاں گلاں نہیں کر دے۔ ساڈے سامنے رب دا قرآن رکھ یا مصطفیٰ دی حدیث رکھ، ساڈی دعوت تے غور کر۔ اسی کسے نو لوکی سانو بڑا کچھ کہندے نے، لیکن اسی کدی کسے نو کچھ نہیں آکھیا۔ لوگ سانو بے ادب کہندے، گستاخ کہندے، نافرمان کہندے، سب کچھ کہندے نے۔ اسی آنے مسلمان سارے آپس اندر پائی پائی نے، لیکن ساڈا دعویٰ ہے میں کدے نہیں کیتا، لیکن آج علماء دی شفقت اندر کر کے جا رہے ہیں۔ میں دعوے آنے قابل تے نہیں، لیکن تیرا ویر کر کے جا رہے ہیں۔ تصرف دی پٹھی اتار کے ایک ہفتہ ساڑھے نہ ٹر کے بیخ لے، جے ساڑھا نہ بڑھے ہیں تو تینوں کسے جو کا رہن اسی بھی نہیں دیں دے۔ آ جاؤ، اسی بے نماز پائے جاوانگے، اسی غلط پائے جاوانگے، لیکن اللہ دی قسم ہے نہ رب دا در چھڑ کے کسی غیر تے جاوانگے، نہ مصطفیٰ دی حدیث چھڑ کے کسی اور دے دروازے تے جاوانگے۔ ساڑھے نال آؤ تو صحیح یار، تسی ساڑھے نال ٹرے نہیں۔ اب کیوں بابا آندھے نے رڑ کے ٹریے یا رڑ کے کھائیے تو پتہ لگ دے۔ تسی ایک ہفتہ ساڑھے نال رہو، ساڑھے مرکز ہوتے مرکزی مسجد آ جاؤ، ممی آ جانا، ایک ہفتہ آ جاؤ، اسے میرے کو لکھاڑے بدر مسجد آ جاؤ۔ میرا تے اللہ دے فضل لال انہیں بزرگان دیا دعاوانا لے اعلان ہے۔ 3 جمعے بندہ مسلسل تعصب دی پٹی لا کے میرے پیچھے پڑھ لے، چوتھے جمعے جے ساڈا نہ بنیا تو کسے جو نہیں رہندا۔ ہزاراں مثالیں ایسیاں موجود نے، ہر تیجے چوتھے جمعے ایک ادھا بندہ ڈگیا ہوندا ہے۔ فخر نہیں نہ میرا اللہ میں نو معاف فرمائے، اللہ دی رحمت نال، اللہ دے فضل، ذالک فضل الحمدللہ اللہ، میرا کوئی کمال نہیں۔ ایک کمال رب دے قرآن دی صداقت ہے، ایک کمال مصطفیٰ دی حدیث دی صداقت ہے، میرا کوئی کمال۔ ساڑھے نال آؤ تو صحیح یار، آؤ تو لنگ جانا ہے تیون یہ نہیں، یہ کو گالے کرنا لی تو جو میرے وال، یہ کو گالے کرنا لی، آؤ تو لنگ جا فلانا ہے جدہ فلانا۔ اور سیانے بندے آدھے نے کنی سنیے تے اکھی ویکھیے تے سواد ہوندہ ہے، تو سانو دیکھے کہ ولیاں دی گستاخی کر دیا، تو سانو دیکھے کہ رسول اللہ دی بے ادبی کر دیا، یا تے دلیل لے آؤ
اگر نہیں لے آ سکتے پھر مننا پائے گا اسی رب دا بھی ادب کرنے اسی رب دے رسول دا بھی کرنے اسی صحابہ اہل بیت دا بھی کرنے اسی رب دے ولیاں دا بھی ادب کرنے اسی آنے رب دے ولیاں دا جڑا منکر بندہ پکا بے ایمان ہائے گل کدھر چل پئی توجہ میری طرف توجہ ہے آج کوڑیاں گلانے کوڑیاں گلاں کوئی نہیں روڑا اگے سال دو آری آؤں سا ان سال بعد آن لگ پیا کوئی نہیں کوئی 2 سالوں دا وقفہ پہ جائے گا گالے جو سے ٹینشن نہیں لینے پیسے انہیں ہی مل لینا جنہیں اگے مل دینے ریٹ تو اڈا پکا ہے پر ہے بھی تُسی ٹائم بدا دیتا ہے 2 سالہ بعد کو چلو تنہ بعد ساتھ لوگے نام صدو گے تے روڑا کوئی نہیں لیکن حق اے یہ کہ ایک ہفتہ ساڑھے نال چل کے بیخ لے انشاءاللہ اسی تینوں لے کے جاوانگے کسے مندری چھلے کڑے کسے پیر ملانگ دی طرف نہیں لے جاوانگے تینوں لے آوانگے یا رب دے دربار اندر لے آوانگے تینوں لے جاوانگے مکہ لے کے جاوانگے مکہ تو مدینہ لے جاوانگے مدینہ تو حوض کوثر لے جاوانگے حوض کوثر تو رب دی جنت لے کے جاوانگے آؤ تو صحیح تکبیر شان صحابہ شان مصطفیٰ حق اہل حدیث نعرہ تکبیر توجہ توجہ اللہ زندہ باد توجہ سجدہ یہ گل مکی نہیں سجدہ سونیا ارفع راسک یا محمد سر تے چکو اگلی گل اللہ ہی کہیں گے نبی پاک نہیں تو جو میرے والے سونیا سر چکو تے نال اللہ فرمان گے سال کلا سیر ہی نہیں چکنا نال سوال بھی کرنا ہے آج جمیں کہیں دے جاؤ گے میں رب اومیں من دا جاؤں گا دن حشر نو سجدے کر کر کے ساڑھے پیر نے رب نو منا لینا سجدے کر کے یار مان دے سجدیاں نال بیلیو سیانے بیڑے بندے بیٹھے ہو جاٹ دیمیداری یار اور یار سجدیاں نہ مان دے نچیاں یار مان دا اب بولو نچیاں ایک گڑا یار ہے جڑا نچیاں مان دے تو کیا عجیب تماشا ہے کیا عجیب تماشا ہے نا اللہ دی قسمیں جی میں پاسے دا سونا قیمتی ہے میرا مسلک بھی قیمتی آؤ تو صحیح یار آؤ تو صحیح قرآن کہیں دا فتح بیانو تحقیق کرو ایک باری آپ تعصب دی پٹی لاغے انج سینہ کھول کے کری تحقیق کار اللہ دے فضلنا میرا مسلک تینو انج چینہ تے چانہ بھی سونا نہیں جنہ مسلک ہے حدیث سونا ہے چانہ دے چہرے چوی داغ ہے مسلک اہل حدیث سے داغ کوئی نہیں کیونکہ رب دا قرآن مسلک اہل حدیث ہے مصطفیٰ دی سچی حدیث مسلک اہل حدیث آؤ تو صحیح یار آؤ تو صحیح لڑنا نہیں نہ چگڑنا نہیں گلہ نہیں کرنیاں برا بھلا نہیں کہنا ہاتھ بنی بیٹھا ہی پیار نال آویر آویلی آ سجن آ میرے آویرہ ادھر بیخ پیار نال آؤ تو صحیح ایچے آؤ دن حشر نو سجدے کر کے میرے پیر نے رب نو منا لینا اڑ ورگے او گناہگارانو مولا گھٹ کے سینے لا لینا جدو کل نبیان تو جو میرے وال جدو کل نبیان بس سنی جاؤ تُسی سبحان اللہ دی کوئی لوڑ جدو کل نبیان نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی حدیث کا ترجمہ جدو کل نبیان نہ کرنی کل رب دے سجن نے ہاں کرنی کل رب دے سجن نے ہاں کرنی اتھے کل نبیان میرے آقا نو اپنا سردار بنا لینا منزل لذی یشفع اندہو اللہ بإذنہی کل قیامت دا دن ہوئے گا کوئی کسی بھی شفارش نہیں کرے گا اگر شفارش ہوئے گی ابھی مسئلہ سمجھے آجے
تے اللہ دی اجازت نال ہوئے گی ولی بھی سفارش کرنگے حافظ بھی سفارش کرنگے علماء بھی سفارش کرنگے قاری قرآن تے حاجی بھی سفارش کرے گا شہید بھی سفارش کرنگے مگر منزل لذی یشفع عندہ الا بإذنہ جنہوں میرا اللہ اجازت دے گا لو آئیے میں اگے گل چلاما سفارش ہو گئی ہے اللہ حساب لین لگے نے تے بخاری دی حدیث تکی میرے بلے آقا فرمان گے اللہ فرمان دے نے سونیا لیا حساب ہون لگے آئیے حساب ہون لگے آئیے بخاری اندر لکھے آئے سارے یہاں تو پہلے امت محمدیہ دا حساب ہوئے گا ساڑھا حساب ہوئے گا کیونکہ آقا فرمان دے نے سارے نالوں بہتیاں صفحہ میری امت دیا ہون گیا ہاں جی سونیا آج تو اڈی امت دا حساب ہوئے گا اتھے بخاری دی روایت مکمل ہے آئیے میں اگلی گل سناواں لیاؤ تیری امت دے کیڑے بندے تو حساب ہونے ہیں تے نبیاں تو بعد ساری کائنات اندر اگر کوئی افضل بندہ ہے تے شادہ بابا ابو بکر ہے نبی پاک سجے نظر مارن گے آکھن گے وان جو میرا صدیقہ اللہ تیرے کو حساب لینا چاندے نے صدیق چل کے رب دی عدالت اندر آن گے اللہ مسکرا کے فرمان گے واہ سونیا اج کس بندے نو کلے آئیے جدا میں رب نے حساب لینا ہی کوئی نہیں اج کس بندے نو حساب واسطے کلے آئی نا عمل صدیق دے تو لو در خل برین کھولو نا عمل صدیق دے رب بھی عمل نہیں ہے صدیق دے تول دا اج تسی بھی عمل نہ تولیا کرو صدیق کو تھے انج کیتا صدیق کو تھے انج کیتا صدیق باغ کھا گیا ہے صدیق خلافت دے قبضہ کر گیا ہے صدیق نے انج کر لیا ہے صدیق نے انج کر لیا ہے کچھ بھی نہیں یہ کیتا جنج دیا وفاواں صدیق نے کی دیا نے انج دیا وفاواں کاری کوئی نہیں سکتا جنج دا پیار صدیق نے کیتا ہے انج دا پیار کاری کوئی نہیں سکتا اسی اسے واسطے کہنے آؤ صدیق ورگی وفا کسے دی نہیں صدیق ورگا ایمان کسے دا نہیں صدیق ورگا پیرا کسے دا نہیں صدیق ورگی محبت کسے دی نہیں سارے صحابہ اپنی جگہ دے بے شک وجہ نے حق نے سچ نے پاک نے بے شک نے لا شک نے مگر صدیق ہی ہے صدیق ہی ہے کائنات دے لوگا صدیق کو ہستی ہے جنہیں بارے لکھن والے آنے لکھے آئے رب دی زمین تے انبیاء دی جماعت تو بعد اگر کوئی اللہ ذات اور ہستی ہے تے آشا دے بابے ابو بکر دی ہستی ابو بکر ابو بکر ابو بکر اوے 19 تاریخ نو جانا جے گجراں والے تسی کو نہیں جانا آ جھوٹھی جے انشاءاللہ آ مسیح تے بیٹھ کے کوڑ نہ مارو تسی کو نہیں جانا جا آہو اے سچی گل ہے جنہ جانا ہے صدیق دی صداقت دا نعرہ انج مارو چلو گجراں والے بعد نہ جاوے دو چک تے جاوے نہ بعد مارو نعرہ مارو کاٹ بھی نعرہ تکبیر شان صدیق اکبر شان فاروق اعظم شان علی المرتضی شان عثمان غنی شان صحابہ اہل حدیث کے دو اصول عطی اللہ اہل حدیث کے دو اصول عطی اللہ مولانا محمد سہیل شاکر صاحب صدیق دا نعرہ پھر نہیں بجیا مار نعرہ کاریتی گلی گلی نگر نگر تکبیر شان صدیق اکبر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر ارشاد بابا ابو بکر ارشاد بابا ارشاد بابا گلی گلی نگر نگر حضرت مولانا قاری سہیل احمد شاکر صاحب بس صدیق زندہ آباد یہ صدیق زندہ آباد ہے تے اسی زندہ آباد ہیں یہ صدیق زندہ آباد نہیں تو ساری دنیا ہی مردہ آباد تے صدیق نہیں زندہ آباد تے کائنات اندر کوئی بھی زندہ آباد اور انشاءاللہ صدیق زندہ آباد ہے بولو صدیق تازہ کسے دا نکاح ہویا ہے تازہ 1.5-2 مہینے دے وچ نہیں ہویا کندہ
ہاں تازہ نکاح جدا ہویا نا استاد جی نے پوچھو اج کل پنجاب حکومت نے نکاح دے فارما چ ختم نبوت دیاں لینا لکھیاں نے انہاں لکھیا کہ جتھے اتے منڈے کولوں حجاب قبول کروانا نا انہوں نال اے بھی پوچھنا ہے کہ جنوں آمینہ دے لال دی نبوت تے ختم نبوت تے یقین ہے یہ کیوں لکھیاں نے ان علماء دیاں محنتاں مرکزی جمعیت دا کردار اور اہل حدیث یوز فورسیاں محنتاں رنگ لے آئیاں نے کہ آج لکھے آگے آئے ملک پاکستان اندر پرچم ختم نبوت دا لہرا رہے ہیں دو چکیا تیار ریاض ہے زندہ ریاض ہے آج نہ صحیح کل صحیح پرسوں صحیح تو اپنی زندگی اندر وقت آئی جانا ہے اس ملک پاکستان اندر صدیق دی صداقت پر جب لہرائی جانا ہے انشاءاللہ کہو انشاءاللہ اسی نکاح دے فارم تے یہ بھی نال لکھاؤنا ہے جڑا صدیق دا منکر ہے او دا بھی نکاح ہوئے بے شک انشاءاللہ تسی 4 دن کھڑو جو ذرا ساڑھے نال چلو اسی تو انو جدوں بھی لڑا مانگے صدیق دی صداقت واسطے لڑاؤ تسی ساڑھے نال ٹرو تے صحیح لیکن میں نے تو آڑے تے دکھ ہے تو چکی اللہ دی قسم میں نے تو آڑے تے دکھ ہے آج تو سال پہلو میں ایتھے آکے صحابہ سنا کے گیا سی تو میں کیا سی اپنی موٹر سائیکلہ تے واہ صحابہ واہ لکھانا ہے تو میں نے تصویرہ سینڈ کرنیاں نے استاد جی مسجد چ بیٹھا جے ختم نبوت تے الہ آباد تقریر کی تھی میں کنگڑ پر ٹھینگ موڑ الہ آباد تو میں کیا اپنی موٹر سائیکلہ تے لکھو فرما گیا جے ہادی لا نبی آبادی اگلے دن 37 بندیاں نے لکھوا کے میں نے تصویرہ سینڈ کی تھی دو چکی افسوس ہے تو آڑے جو کسے بندے نہ لکھوایا میں نے افسوس ہے تو آجے ایک بندہ ہوندہ ہے نہر دے کنارے تے صرف ایک کار ایک تو تسی پورا پینڈ ہو میرے کو لے لو پیسے یار کادا ڈار میرے کو اللہ دی قسمیں میں تیار ہوں میرے کو لو تسی موٹر سائیکل تے بیٹھے ہو وہ موٹر سائیکل چلا رہے ہو وہ چوتھے گیر جو موٹر سائیکل ہوئے رنالے اندر کلمہ چوک جاؤ تے اگے او کھڑا ہوئے او جو موٹر سائیکل اشارہ دوے تے وہ دی پہلی نظر پوے نمبر پلیٹ تے اشارہ دے کے نال ہی تھوڑی جی نظر اتے آوے تے میٹر تے پوے تو تے لکھیا ہوئے واہ صحابہ واہ تے آکھے جاؤ جی تاک نہیں لگ گیا آکھے تسی نہیں لکھونا انشاءاللہ تسی نہیں لکھونا چونے والے پینڈ پراڑیوں سے آپ جاندے تو اینا تلہ چ تیل کوئی نہیں گئے جان نہ تانوں سانو تواڈی جان تیار ہے بھائی سانو کوئی نہیں تواڈی جان چاہیے اللہ تواڈی زندگی چ برکت پائے تسی خوشیاں دیکھو اللہ بزرگاں دی زندگی دراز کرے بابیاں دی نوجواناں دی پائی سانو تواڈی جان کوئی نہیں چاہیے تسی صدیق دی خاطر ٹائم دے دیو 19 نو اوتھے چلے جاؤ تے اپنی موٹر سائیکلاں تے لگا دیو اتنا ہی بڑا ہے سانو کوئی نہیں تواڈی جان چاہیے تے نہ ہمیں کیا کرو جان قربان ہے نہ اسا کرنی نہ کرنی ہمیں کوڑ مارن ڈے مسیتے بیٹھ کے موٹر سائیکلاں تے صحابہ لکھا نہیں سکے تے جان دین والی قوم بیٹھی آوے ہم صدقے جاواں باری جاواں جان دیندے پے ہائے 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 لا لکھواؤ گے گاڑ بھی تو ہی لکھوا لا تو پنجاب دا لیڈر ہے ظالمہ تیری سکوٹر تے بھی نہیں لکھیا یار باقیاں تے عتیق تو کیوں لکھایا رانا کیوں نہیں لکھایا ہاتھ چکو کیوں جی استاد جی ہاں اور کیڑا بندہ ایتھے میرا کوئی جانو بیٹھا ہے بڑے کو بندہ بیٹھا ہوں میں نہ لیو داں تے گل بھی کوئی نہیں میرا ویر ہے بڑا ڈاکٹر وکاس انج نہیں گل بندی تسی تے دکان تے باہر بول لاؤ سنو جنہ اللہ نے تانوں مقام تے لگلاؤ وہ اور کیڑا بندہ کوئی نہیں موٹر سائیکل کہندی کول اور کدے کول جے نانا تسی لکھایا تے انشاءاللہ چوری ہو جانی ہے جی ہاں تے لکھواؤ انشاءاللہ نا عمل صدیق دے تو لو لکھواؤ انشاءاللہ صحابہ دی عزت دی برکت نہ تہاڈی موٹر سائیکل چوری بھی نہیں ہوئے گی اودا نقصان بھی نہیں ہوئے جاؤ اللہ دے فضل نہ جو ہو جائے گا تے رب اودے نال سونی دے گا ساڈا تے ایمان ہے جڑا صحابہ دا بن جاندا رب ساری کائنات ہی اودی بنا دے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد گل کتے سی کدھر دی کدھر چلی گئی اصل اندر کو ممی مجبوراں جنی دیر تک میں تقریر چے صحابہ نہ سناواں مینوں مزہ آوندا ہی نہیں کیونکہ میرا ایمان ہے آمینہ دے لال تو بعد اس کائنات اندر امت دے سب تو بڑے اگر کوئی محسن نے تے محمد دے صحابہ محسن استاد جی کوئی مسئلہ ہوئے شریعت دا تے بغیر صحابہ دے واسطے تو ساڑھے تک پہنچیا ہوئے کیوں دی احادیث پڑھان والے علماء بیٹھے نے کوئی مسئلہ شریعت دا ہوئے تو بغیر صحابہ دے واسطے تو ساڑھے تک آیا ہوئے تو پھر ساڑھی کوئی تقریر بھی صحابہ دے ذکر تو بغیر ہونی چاہیے دی
اسی صرف صحابہ محرم میں چی رکھے نے بھی محرم چی صحابہ سناونا ہے اگے پچھے اسی بھی نا نہیں لیں ہائے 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 توجہ میری والے سارے آبید آبا ہی بگڑے پہ اللہ ساڑھے آلتے رحم فرما دے گسانہ کرے آجے گلہ صحیح نے توجہ کرو گل مکائیے میں عرض کرنا میدان معاشر لگ گیا حساب کتاب شروع ہو گیا ہون او 10 بندے ذکر کریے جنہ 10 بندے ہیں دی اللہ دے نبی نے شفارش کر کے رب کو لو جنت لے کے دینی ہے تو تیان کرے آجے لو جی صرف 10 بندے تے 10 حدیثاں تے ہر حدیث تے 10 منٹ لاؤنے نے تے 10 دایا چاچا آندہ ڈرا دیتا ہی اللہ تمہاری زندگی جو برکت پا کیڑی گال لے توجہ ہے انشاءاللہ پایا 100 منٹ تو میرے بیلی آن جی کٹ جانا گسانہ کرے آجے بندے تسی چنگے ہو پر واہ سے آبا واہ لکھاؤ یار انشاءاللہ لکھاؤ میں پیار نہ لاکھیا مدہ کہتے گسا کر جاؤ گسا نہیں کرنا تے سے آبا نہ محبت دا ثبوت دیو تے تیان میرے وال کرو ذرا جگان دے پیر رب دے حبیب جناب محمد اچھی درود پڑھو ذرا گل مکھائیے جناب محمد چلو 9 رہ گئے ایک بندہ چلا گیا 9 رہ گئے ہون 90 منٹ ہوئے گی ذرا ایک باری پھر بیداری دا ثبوت دیو جناب محمد چلو 8 رہ گئے ایک باری آخری باری پھر پتہ لگ جائے میرے توڑے محبوب پیغمبر جناب محمد 7 رہ گئے ہوں ایک باری باہر والے بندے بھی میرے توڑے محبوب پیغمبر جناب محمد 6 رہ گئے لو جی 60 منٹ 11 باج گئے نے 12 بجے گل موک جائے گی لو اینی گل سی ایمیں ڈرنڈے فرمایا منزل لذی یشفع اندہو اللہ بإذنی کوئی کسی دی شفارش نہیں کر سکے گا جگہ دے پیر فرماندے نے مسلم دی روایت ہے آقا فرماندے نے ایک دے دنیا پہلا بندہ فرمایا ایک دے دنیا دے اندر میں ساری امت دی شفارش کرتا رہا ماں تے اللہ نے فرمایا سی سونے پریشان نہ ہویا جے غم نہ کریا جے قیامت والے دن جیویں آنکھوں گے میں اومیں کر دیا گا جب قیامت دا میلہ لگیا ہے اللہ دے بعد پیغمبر رب دی عدالت اندر کھڑے نے ساری نبی بھی کھڑے نے تے ہر نبی دا ہر امتی بھی کھڑا ہے تے ہر کوئی کہہ رہے ہیں رب نفسی تے جدو میرے تیرے تیر دیاں باریاں آئیاں نے نبی دنی امتیوں وفادار بن جو رب تواڈیاں زندگیاں دراز کرے اللہ میرے بزرگاں دیاں حیاتیاں کرے جمانہ دیاں زندگیاں دراز ہون میرے علماء واسدے رہن نبی دے امتی بن جو دنیا اندر بھی امت ہے آج قیامت والے دن بھی ہادی جگان دا اے مدنی دولارا سونا کملی والا لگے پیارا تیار کرے آجے ہادی جگان دا اے مدنی دولارا سونا کملی والا لگے پیارا بس کو پیر منیا ہو جاسی گلارا سونا پیر چھڑ کے نہ ہومی آوارا وہ حسبو تے نسبو تے کردار سونا وہ سیرت تے صورت تے گفتار سونا وہ تاج تخت والے سکر دے غلامی نوری ودن در تے دیمر سلامی وہ دکھیاں لچاراں دا بڑیاں او حامی بلالا زبیرہ دی اکھیاں دا تارا او کلا بھی روے تے غاراں چروے او کلیاں بھی روے تے یاراں چروے آکے اللہ معاف کر دیں امت نو تیرے فضل باجون کوئی بھی سہارا آکے اللہ معاف کر دیں امت نو تیرے فضل باجون کوئی بھی سہارا وہ محشر دے دن جد توپنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا محشر دے دن جد تو پنے ستانا کوئی پیر تیرا نظری نہیں آنا تے دربان جنت نے کنڈا نلانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیا گزارا نہیں ہونا تے ساڑھے
ساڈی دعوت کی ہے توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے زمانے دی ساری پسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا آقا فرماندے نے میں ساری امت دی شوارش کرانگا حدیث نمبر 2 سنیا جے میرے توڑے محبوب پیغمبر نبی کل کائنات جناب محمد ذرا ایک باری درون پڑھو گل مکھائیے نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بیلیو ہاسا کھیڑا اپنی جگہ تے محبت پیار اپنی جگہ تے ایدر ویکھی توڑی عظمت نو سلام کراتے حدیث تیرے متھیاں تے لکھاتے مسلم دی روایت ہے آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا جس بندے نے زندگی دے اندر آئے بزرگوں اور نوجوانوں اور مسلمانوں سید ہی سے میرے علماء بیٹھے نے فرمایا جس بندے نے دنیا دے اندر ایک باری صدقے دل نال پڑھ لیا لا الہ اور خوش ہو جاؤ جن ایک باری پڑھیا بولو لا الہ پڑھ لو لا الہ بولو بولو لا الہ جس بندے نے ایک باری پڑھ لیا لا الہ الا اللہ تے اسے تے پھر پکیاں رہا لا الہ الا اللہ پڑھے ہے محبت کری ایک باری امتیہ تیری گالی مسلمانہ تیری گالی دلوں پڑھے ہے تے ایک باری پڑھے ہے بہتی باری نہیں پڑھے ہے مگر یہ دیتے پکا رہے ہے پھریا نہیں لا الہ الا اللہ پڑھنے والا بندہ مندریاں پوجدہ بولی جایا جے لا الہ الا اللہ پڑھنے والا چھلے پوجدہ لا الہ الا اللہ پڑھنے والا بندہ کڑے نہیں جے پوجدہ لا الہ الا اللہ بندہ ایدر ویکھے آجے اگے کالے تاگے چال دے سن میں نے آج ایک بندہ ملے اللہ دی قسم آج ایک بندہ ہو سکیا مولانا میری طبیعت ٹھیک نہیں رہی دی میں کیا سی دعا کرنے ہاں تو نماز سی پابندی کر میں مسجد اندر بیٹھا جے ایدر ویکھے آجے آندہ مولانا میری طبیعت ٹھیک نہیں رہی دی ذہن اندر غلط خیال آندے نے میں کیا سی دعا کرنے اللہ تیرے حال تے رحم کرے گا تو نماز دی پابندی شروع کر دے اور ساڑی دعوتی میں جھوٹ بولا میں تیرا بھی مجرمہ اللہ دا بھی مجرمہ آج دی گال لے اسی انہوں نماز والا لایا ہے میں نو آندہ مولانا اگلے دن میں اے ہوئی گال ایک اپنے بیلی نو آکی زین تو میں نو آندہ فلانے دربار تے جا کے کاڑا تاگا بان لے ساریاں خیرہ ہو جانگی ان سیانے بیانے بندے بیٹھے ہو سجنہ دی تے ساڑی دعوت فرق ویخ لے ڈیرے دار بندے پڑھے لکھے بیٹھے ہو بیلیاں دی تے ساڑی دعوت فرق ویکھ لو فیصلہ تسی کرنا ہے پاویں اگلے سال کر دیا آنکھوں تے بندہ تیڑے متھے لا سکنا میں اس تو وڈی گال کوئی نہیں میں انہوں کیا تو نماز پڑھیا کر رب ستے ہی خیران کر دے گا تو آندہ منو میرا بیلی آندہ فلانی جگہ چاہ کے کاڑا تاگا بان لے خیر ہو جائے گی ہون دس ہون سمجھ آئی ہو اسی لاکھ گناہ گارا اور اسی رب دی ذات دے باغی نہیں سار بیلی اور زونے ہوا وکھو سرا پھرولو تے صحیح سانو یار اور کو سانو پڑھو لکھو تے صحیح اسی ہے کون ہمیں سنیاں سنائیاں نہیں جس بندے نے ایک باری پڑھیا بولو لا الہ اچھی پڑھو ایک باری لا الہ لا الہ الا اللہ پڑھنے والا بندہ ادھر ویکھی لا الہ الا اللہ پڑھنے والا بندہ 45-46 لاکھ دی کرولا لے کے اگے پیچھے لتر بندہ لتر بھی ٹوٹا تے ہے بھی کسے بچے دا یا کسے بابے دا پرانا چام دا کھسا پورا نہیں ادھا تے گڑی دی اگے بنے ہیں ایک کیوں بنے ہی ہو سکیا گڑی نو نظر نہیں لگ دی بیلی غصہ نہ کری اکھاں بیکھیاں تمہیں بیکھے ہے تے ممی بیکھے ہے گڑیاں دے تھلے کالیاں ٹاکیاں نہیں بجیاں ہوندیاں جے کہہ چوٹا تے تیریاں جتیاں تے میرا سیرے تے جے کالیاں ٹاکیاں گڑیاں دے تھلے بجیاں نے تے پھر 10 جے کالیاں ٹاکیاں تیریاں مشکل کشا نے تے لا الہ الا اللہ پڑھندہ فیدہ کی یہ ٹوٹیاں چھترانے تینوں بچانا ہے بیلیا پھر لا الہ الا اللہ پڑھندہ آئی ساڑی دعوت ہے اسی کسے نو برا نہیں ہو کہیں دے اسی آنے اب بیلیو نفع دا مالک بھی اللہ دے ذرا سجی باں کھڑی کر کے آنکھوں نقصان دا مالک بھی جنہ دا عقیدہ ذرا ہاتھ جکو میں دعا دیا نفعان دا مالک بھی
تے بولو نقصان دا مالک بھی اور رب کسے دا بھلا کرنا چاہے کوئی ڈک سکدا تے رب کسے دا نقصان کرنا چاہے جدو نقصان ہونا ہوئے ادو کنٹینر تے بھی گولیاں جدو نقصان ہونا ہوئے ادو کنٹینر تے بھی گولیاں بولو نفعاں دا مالک جدو نہ ہونا ہوئے ادو کلا بھی بندہ پھردا رہے تے کوئی کچھ کر سکدا تے جدو پھر اللہم لا اور لکھے آجے اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد ترجمہ ترجمہ ساجیہ ویکھ لو بندہ تسیہ ویکھو اے اندہ پتہ کرو اس بندے دا ادا اللہ دی قسم دا پتہ کرو ادا اللہم لا اتھی پہندہ پہ آجے بندے آدھے اتھی اللہم لا مانع لما آتیت والا میرے سامنے ٹیبل نہ ہوندہ تو میں بھی خطرہ ہی سی دا اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع عثمانی کدھر آنا جدو میں مر گیا اللہم لا مانع لما پیسے بھی بداؤ نا ٹائم ہر سال بداؤں دے پائے ہو دے پیسے ہو نہیں اللہ یوتھ فورس بھی بھائی اللہ ہی پناہ دے ہوئے ہیں اب بیلی نے چھاڑ بھی نہیں سکتا رانا ظفر چھاڑ بھی نہیں سکتا پر قابو بھی پیڑا ہی آیا پہ ہیں اللہم لا کیوں جی استاد جی اللہم لا مانع لما آتیت ولا میرے وال اپا بات جو تینے پر آرہا رکھے گلنا کریں گے ہون نہیں بولنا اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد کوئی نہیں روڑا 12 بجے تک تے میرے سیل پورے ہی نے 12 تو بعد ڈگنے شروع ہونے کے تے تو انہوں پتا لو ہوندے بھی گھنٹہ لگ ہی جاندہ ہے پریشان نہیں ہونا اللہ دعا کرو نہ ہی آوے سمجھ چنگا وہ دے بھی سانو مل جان گے اللہم لا مانع لما آتیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک بیخ میرے بلوے جنو رب دے وے کوئی ڈک سکدا اب بولا جنو رب دے وے کوئی ڈک سکدا نہیں ڈک سکدا جنو رب نہ دے وے نہیں جے دے سکدا رزق دینے والا اولاد دینے والا بیٹے دینے والا بیٹیاں دینے والا عزت دینے والا ذلت دینے والا می پانے والا بدل لے آنے والا نیریاں چلانے والا روزیاں بدانے والا روزیاں کٹانے والا بیڑیاں ڈوبن والا ڈوبیاں نو تارن والا مجھان دے تھڑا اندر دودھ پیدا کرنے والا دودھ دے اندر ٹھنڈا بنانے والا ٹھنڈے دے اندر مکھنی بنانے والا مکھنی دے اندر لسی بنانے والا لسیاں دے وچوں دیسی کی اور مکھنیاں اللہ کا کرنے والا نفع دینے والا نقصان دینے والا بیلیا نہ کوئی مندری ہے نہ کوئی چھلا ہے بلکہ پھل یتوکل علی اللہ اللہ نفع دا مالک بھی اللہ دی اللہ دی قسم نقصان دا مالک بھی اللہ رب تو اڈا پلا کرنا چاہے جاؤ تو آنی زندگی ہوئے اللہ دی قسم رب تو اڈا نقصان نہ جاوے کوئی کار ہی نہیں سکتا کرو ترجمہ آلیاؤ قرآن پڑھ کے 20واں سپارہ اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَا وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ اِلَٰهٌ مَّعَ کی ترجمہ کرو گے مندریاں چھلے ہائے ہائے اویلی نہیں جن نے ایک باری پڑھ لیا لا الہ بولو لا الہ الا اللہ فرمایا میں دی شفارش کرانگا آئیے تیسرے نمبر تے ابن ماجہ دی صحیح حدیث پڑھا تیسرے نمبر تے ابن ماجہ دی حدیث ہے بڑی پیاری حدیث ہے آقا فرماندے نے تیسرا بندہ یا تیجی قسم دے بندے ہیں ادھر کھڑے ہونگے ادھر ویکھو اینج لینا بنا کے کھڑے ہونگے فرمایا انہاں بندیاں نو حدیث سے الفاظ نے فرمایا میں انہاں دی اللہ دی عدالت اندر شفارش کر کے ابن ماجہ دے صحیح الفاظ ہو سکتا ہے ابو داؤد اندر بھی موجود ہوئے فرمایا انہاں بندیاں دی پہلے اللہ دی عدالت اندر شفارش کرانگا
پھر انہاں بندیاں نو باؤں پھڑ کے رب دی جنت اندر لے جانا سونے کیڑے بندے نے آقا فرماندے نے جس بندے نے مغرب دی نماز سوال اور فجر دی نماز سوال صبح شام تین باری پڑھ لیا رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد النبی یاد کر لو ابھیرے ایک باری میرے نال پڑھ لو اللہ تہاڈی زندگی دراز کرے یاد کرو رضیت باللہ ربن وبالاسلام دینا وبمحمد النبی میرے علماء انہاں نمازیاں نو مقتدیاں نو یاد کروا دیو دعاواں فرمایا جڑا بندہ پڑھ لیندا ہے اللہ اسا کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ اللہ دی عدالت اندر آئے گا آمینہ دے نال اس بندے دی سفارش کر کے انہوں رب دے کولو جنت لے کے دے دیں گے من ذی یشفع عندہ الا بإذنہ کوئی بھی کسی دی سفارش نہیں کر سکے گا اجازت اللہ دی ہوئے گی حکم اللہ دا ہوئے گا آرڈر اللہ دا ہوئے گا جی ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا برادر اکبر خطیب اسلام قاری نام اللہ عثمانی صاحب تشریف لے آئے اللہ زندگی جوانی صحت اندر زور بیان اندر اللہ میرے ویر دے برکات نازل فرمائے تبلیغی سفرہ اندر اللہ مزید برکتاں فرمائے اللہ اپنے دین حنیف دا کم لے لے بیٹھ جاؤ بیٹھو تشریف رکھو ڈوگر صاحب تشریف رکھو شکر ہے آ گیا ہے پرا اے اگلے دن بھی میرے نال ایویں ہی ہویا سی اصل جو میرے بڑے بھائی نے بھائی کادا میرا محسن ہے تے ساری زندگی محسن ہے اسی تینا دے احسان ماندہ اللہ میرے گل سنو اللہ زندگی جی برکت فرما دے تے اللہ خوشیاں دے دے اے دو تین باری انج ہویا ہے آخری سامان تے ہوندے نے لیکن اپنا اعلان ہوندا ہے بھرا واسطے اور کسے واسطے نہیں جدوں مرضی آ جان انشاءاللہ اسی آ گئے ہیں کیونکہ محسن جو ہے اللہ زندگی جو برکت فرمائے لیکن پریشان نہیں ہونا چار حدیثاں سنا لیاں نے پیچھے کنیاں رہ گئیاں تے 6 دایا روٹی کھایا جگاں دے پیر فرماندے نے کھلا ٹائم ماشاءاللہ فرمایا من ذی یشفع عندہ الا بندہ ہن تواڈے ال پیا بیندا جے من ذی یشفع عندہ الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم لو سن لو چوتھے نمبر دے کی پڑھنا ہے انشاءاللہ ایدھے جلسے دا آخری سبق رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ ادھر ویکھیا جے آقا فرمان دینے انج بازو تو پھڑ کے رب دی جنت اندر لے جاواں گا 4 تے 5ویں نمبر تے بڑا خوش نصیب بندہ جے وہ بندہ مینوں لگدا ہے تواڈے وچ بیٹھا ہویا ہے مینوں لگدا ہے کئی بندے بیٹھے نے تواڈے وچ میں پڑھاں گا نا حدیث سے تانوں آپے یقین ہو جائے گا کہ انہاں بندیاں اندر اسی بھی شامل ہاں بڑی پیاری حدیث سے میرے ول تکیا جے علماء کرام ادھر ویکھیا جے آمینہ دے لال علیہ السلام نے حدیث بھی بالکل صحیح جے آقا فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا 5واں بندہ یا 5ویں قسم دا بندہ جڑا اللہ دی عدالت اندر کھڑا ہوئے گا چہرہ بجھیا پریشان میں آواں گا نبی پاک فرما رہے ہیں اس بندے دی سفارش کراں گا شفاعت کراں گا من ذی یشفع عندہ الا بإذنہ اللہ تے آرڈر نال کراں گا رب دے حکم نال کراں گا اور سفارش کر کے اللہ کو جنت لے دیاں گا اے پلا کیڑا بندہ ہے بیبیاں بہناں بھی سن لین میرے ویر بھائی بھی سن لین تے بڑا قیمتی بندہ لے ہے آقا فرماندے نے جڑا بندہ صبح دے ٹائم ادھروں شام دے ٹائم توجہ میرے وال صبح دے ٹائم شام دے ٹائم مسئلہ یاد کرے آجے آج تو بعد اللہ نال وعدہ کرو اس مسئلے سے ہر صورت عمل کرنا ہے بڑا پیارا مسئلہ ہے پلا کیڑا فرمایا جڑا بندہ صبح دے ٹائم شام دے ٹائم 10 واری سویرے 10 واری شامی پوری محبت دے نال میرے تے درود پاک پڑھ دا سبحان اللہ میرے تے درود پاک پڑھ دائے اللہم صلی علی محمد وعلا آل محمد بس اتنا بھی کافی ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد 10 واری سویرے پڑھے ہیں 10 واری شامی پڑھے ہیں ساری زندگی پڑھتا رہے آخر ایک وقت آیا ایک ٹائم آیا دنیا تو چلا گیا میدان
معاشر دا میلہ لگے ہیں نبی پاک فرمان دے نے دیاری دے اندر 10 واری سویرے 10 واری شامی میرے تے درود پاک پڑھن والا پڑھو پڑھو اہل حدیث و درود پڑھو میرے دیوبندی بریلوی بھائیو درود پڑھو زندگی اندر برکت آئے گی رحمت آئے گی رب راضی گناہ معاف ہو جان گے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے تو جو کریا دے میرے من میں کیا جے بڑا پیارا جملہ عرض کرنا چاہنا اے آقا تے ادھر میں کیا دے میں بلا کیا کیا پرا جی آقا تے درود تے سلام پڑھیے درود تے بولو جولو جڑے منکر میں ہونے جڑے مان دے نے درود تے انج نہیں مزہ آئے گا درود تے نہیں انج میں نہیں مزہ آیا پھر میں واقعی لگتا ہے کہ انہوں دا اعتراض صحیح ہے پر انہوں دا اعتراض تسی آج صحیح رہن نہیں دینا آقا تے درود تے آقا تے درود تے اسی درود بھی پڑھنے ہیں تے بولو سلام بھی التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ السلام علیکہ ایوہ النبی اذا مطلب ایسی سلام دے منکر تے اگے چل کے اللہم صلی علی محمد اسی درود دے بھی منکر تے لڑائی کا دی دوروں دوروں نہ کیا کرو پائی اسی کسے دے بھی منکر نہیں تو ساڑھے لاگے بیٹھا ہی نہیں اسی کسے دے بھی بے ادب نہیں اسی کسے دے بھی گستاخ نہیں اسی تے انہوں بھی ماننے ہیں جنہوں کائنات اندر کوئی نہیں ماندہ اسی تے ایڈے سدھے سادھے لوگ ہیں انہوں بھی ماننے ہیں جنہوں کوئی نہیں ماندہ یہ تے پھر سونے تے درود ہے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر سور پریشان نہ ہویا جے حفاظت واسطے جے بندر پائے نے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں ایک جملہ جے اس سے پیار نہ سنو گے تے پڑھنے آنے تے اگلے سال واسے ادھار کر دینے پڑھ دئیے جملہ بڑا پیارا جے سارے آنکھوں جے پڑھنا لیکن انشاءاللہ ادھار ہو جائے گا ذرا سجاز چکا میں نے پتہ لگے کڑے کڑے میرے پر تانگ نے ساری مسیح دی تانگے کوئی نہیں مسئلہ آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں خوشیاں ہزاراں مل گئیاں ادھر ویکھیا جے آؤ کی لکھیا اونا ترجمہ کریے جڑا کام تے لکھیا ہے جتھے 19 تاریخ نو جانا ہے آقا دے یاراں دا تو یار بن جا آقا دے یاراں دا تو یار بن جا اونا دا تو پکا پہرے دار بن جا کیوں اونا نو حضور تو دعاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں تیرے ایمان دی تازگی واسطے جملہ عرض کرانگا ہاتھ چکنا نے ایمانداری نہ سینے تے رکھنا ایک واری رکھ جملہ میں پڑھانگا ٹھنڈ تیرے سینے جائے گی اور ایک ہفتے تک 19 تاریخ تک ٹھنڈ رہنی ہے تیرے سینے اندر اکھاں کھولتے میرے وقت تک میں جملہ تیریاں اکھاں دی نظر کران علماء کرام بڑا پیارا جملہ 19 تاریخ دا پیغام ادھر دیکھو بھائی عمر صدیق دی آئے صدیقیو فاروقیو بولے عمر صدیق دی تو شان وے خلے جنت دے بیچے مقام وے خلے تڑپ جایا جے لہلہا جایا جے کھلکھلا جایا جے مول پایا جے میرے پیار تے محبت دا بھائی عمر مسکرا کے سننا ادھر وے کیا جائے بھائی عمر صدیق دی ایچے بہت مدینے خیال چلو عمر صدیق دی تو شان وے خلے جنت دے بیچے مقام وے خلے روزے وچ نبی نال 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 تھاواں مل گئیاں کملی والا آیا تے باہر